محدثین دا اتفاق ہے، امام بخاری رحمت اللہ علیہ، امام مسلم اور اسی طرح امام ترمذی اور اسی طرح امام نسائی، امام ابو داود، امام ابن ماجہ، امام عراقی رحمہ اللہ تعالی، انہاں تمام محدثین دا اتفاق ہے اس رات دے حوالے دے نال، اس رات دی فضیلت دے بارے جتنیاں بھی احادیث نے سب دی سب ضعیف اور موضوع نے، ساریاں ضعیف نے، موضوع نے، محبوب پیغمبر تو ثابت نہیں۔ سب تو پہلی حدیث اس رات دی فضیلت دے بارے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دے کولو بیان کیتی جاندی ہے۔ جامع ترمذی دے اندر سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے، اللہ دے محبوب پیغمبر نے فرمایا ان اللہ عز و جل ینزل لیلۃ النصف من شعبان الی السماء الدنیا فیغفر لاکثر من عدد شعر غنم کلب۔ جامع ترمذی دے اندر سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ دے کولو حدیث بیان کی دی جاندی ہے، فرمایا جدو شعبان دی 15ویں رات ہوندی ہے، اللہ رب العالمین آسمان دنیا تے تشریف لے کے آندے نے، اور اللہ رب العالمین فرمایا فیغفر لأکثر من عدد شعر غنم کلب۔ اللہ رب العالمین آسمان دنیا تے تشریف لے کے آندے نے اور قبیلہ کلب دی بکریاں دے بالاں دے برابر اللہ تعالی لوگاں نو معاف کر دیندے نے۔ عرب دے اندر بنو کلب بہت بڑا قبیلہ ہے، اور اس قبیلے دے اندر بہت زیادہ بکریاں اور اسی طرح انہاں دا ذریعہ معاش بکریاں نو پالنا، بکریاں نو چرانا۔ فرمایا اس قبیلے دی بکریاں دے بالاں دے برابر اللہ تعالیٰ اس رات دے اندر لوگاں نو معاف کر دیندے۔ اور امام ترمذی رحمہ اللہ انہوں نے گل ہی مکا چھڈیے، امام ترمذی اس حدیث نو ذکر کرن تو بعد خود اس حدیث دے بارے دس رہے نے، فرمایا اس حدیث دے اندر امام یحییٰ بن کثیر اور اسی طرح حجاج اے دو راوی نے، فرمایا انہاں دونوں راویاں دا سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دے کولو بیان ثابت ہی نہیں۔ فرمایا ھذا حدیث ضعیف، فرمایا حدیث کمزور ہے، اے حدیث قابل عمل نہیں، اور تمام محدثین نے اس حدیث نو ضعیف کہا ہے۔ امام بخاری رحمہ اللہ تعالی فرماندے نے، فرمایا اس حدیث دے اندر یحییٰ بن کثیر جڑے راوی نے او ضعیف نے، مجہول نے، انہاں دا سماع سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دے کولو ثابت ہی نہیں۔ اور اسی طرح اس رات دی فضیلت دے بارے دوسری حدیث سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دے کولو بیان کیتی جاندی ہے۔ سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، اللہ دے محبوب پیغمبر نے فرمایا اذا کانت لیلۃ النصف من شعبان فقوموا لیلہا وصوموا نہارہا۔ فرمایا جدو رمضان المبارک تو پہلے شعبان دا مہینہ اس دی 15ویں رات جس نو شب برات کیا جاندہ ہے، فرمایا جدو یہ رات ہوئے اس مہینے دی 15ویں رات، فرمایا اس رات دا قیام کریا کرو، کثرت دے نال قیام کریا کرو، اور اس دے دن دا روزہ رکھیا کرو۔ فَإِنَّ اللَّهَ يَنزِلُ فِي آلِ غُرُوبِ الشَّمْسِ إِلَى سَمَاءِ الدُّنْيَا
فرمایا اس دن دے اندر اللہ رب العالمین غروب شمس دے وقت آسمان دنیا تے تشریف لے کے آندے نے۔ فرمایا اللہ رب العالمین جڑا اس رات دے اندر اللہ کو معافی منگدا ہے، اللہ رب العالمین فرماندے نے فاغفر لہ، میں اس نو معاف کر دینا۔ فرمایا جڑا بندہ رزق منگدا ہے اللہ اس نو رزق عطا کر دیندا ہے۔ فرمایا جڑا اپنے گناہاں دی بخشش منگدا ہے اللہ انہوں اندے گناہاں تو اندے گناہاں نو صاف کر دیندے نے، انہوں اللہ رب العالمین معاف کر دیندے نے۔ اللہ دے محبوب پیغمبر اور اس تو علاوہ قضا و قضا جیڑا جیڑی دعا کردا ہے اللہ انہوں عطا کر دیندا ہے۔ اللہ دے محبوب پیغمبر فرماندے نے حتی یطلع الفجر، ساری رات اللہ تعالیٰ آسمان دنیا تے تشریف رکھتے نے، ساری رات جڑا قیام کر رہے انہوں بھی اللہ معاف کر دیندے نے، اور اسی طرح جڑا روزہ رکھتا ہے انہوں بھی معاف کر دیندے نے، جڑا ذکر و اذکار کرتا ہے اللہ انہوں بھی معاف کر دیندے نے۔ فرمایا اس حدیث ذکر کرن تو بعد امام ابن ماجہ رحمہ اللہ تعالی فرماندے نے ھذا حدیث ضعیف جدا، فرمایا حدیث بہت زیادہ کمزور ہے، ضعیف حدیث ہے۔ اور اسی طرح اس حدیث دی سند کے اندر ابن ابی سر ایک راوی نے فرمایا محدثین نے اپنے کتاباں دے اندر، حافظ ابن حجر رحمہ اللہ نے تقریب دے اندر، اور اسی طرح تہذیب التہذیب انہاں دی بہت بڑی کتاب ہے حافظ ابن حجر دی، اور اسی طرح امام ذہبی نے اس راوی دے بارے لکھا ہے، فرمایا وزاؤن، اے راوی بہت زیادہ وزا سی، حدیثہ اپنے کلو بنا کے وضو ردیثہ بنا کے محبوب پیغمبر دی طرف منسوب کر دیا کردا سی۔ فرمایا اس رات دے بارے اے دوسری حدیث اے بھی ضعیف ہے، موضوع حدیث ہے، اس دے بھی راوی تمام دے تمام تقریباً ضعیف نے۔ اور تیسری حدیث اس رات دے بارے جڑی بیان کیتی جاندی ہے سیدنا ابو موسیٰ اشری رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دا نام عبد الرحمن بن قیس ہے، ابو موسیٰ انہاں دی کنیت ہے۔ اللہ دے محبوب پیغمبر دے کولو بیان کرتے نے، فرمایا ان اللہ لا یطلع فی لیلۃ النصف من شعبان، فرمایا اللہ رب العالمین آسمان دنیا تے تشریف لے کے آندے نے، پھر دنیا دے لوگاں نو دیکھ دے نے، اللہ رب العالمین انہاں نو دیکھ دے نے اس رات دے اندر۔ فرمایا فیغفروا لجمیع خلقہ، اللہ رب العالمین اپنے ساری مخلوق نو معاف کر دیندے نے اس رات دے اندر۔ فرمایا الا لمشرک او مشائن، فرمایا دو بندیاں نو اللہ رب العالمین معاف نہیں کر دے، ایک جڑا بندہ مشرک ہے اور دوسرا جڑا اپنے دل دے اندر اپنے بھائی دے بارے بغض اور عداوت اور ناراضگی رکھن والا ہے۔ فرمایا انہاں دو بندیاں تو علاوہ اللہ رب العالمین ساریاں نو معاف کر دیندے نے۔ اس رات دے بارے تیسری حدیث بیان کیتی جاندی، فرمایا یہ بھی حدیث ضعیف ہے، موضوع ہے، اور اس حدیث دی سند دے اندر ایسے بہت سارے راوی نے جڑے مجہول نے، مجہول اس راوی نو کیا جاندہ ہے جندہ نہ پتہ ہوئے، نہ ان دے والد دے بارے کوئی معلومات ہوئے، نہ ان دے قوم قبیلے دے بارے کوئی معلومات ہوئے، اس راوی نو مجہول کیا جاندہ ہے۔ فرمایا اس حدیث دی ساری سند دے اندر تقریباً سارے راوی جڑے نے وہ مجہول نے، اور ابن لعیہ جڑا وزازی اپنے کولو حدیثہ بنا کے بیان کردہ سی، فرمایا اس حدیث دے اندر، اس حدیث دی سند دے اندر موجود ہے۔ محترم سامعین، عبادت وہی عبادت ہے جس عبادت کے اوپر محمدی مور ہے، اللہ دے محبوب پیغمبر دے طریقے دے مطابق ہے۔ اس تو علاوہ جنہیں مرضی قیام کر لو، روزے رکھ لو، اور اس تو علاوہ جنہیں مرضی صدقہ خیرات کر لو، فرمایا او عبادت نئی عبادت،
بلکہ وہ انسان واسطے وبال بن جائے گی۔ اور اسی طرح تمام محدثین دا اتفاق ہے، امام شوکانی رحمہ اللہ نے نیل الاوتار دے اندر، اور اسی طرح حافظ عراقی نے، علامہ ابن باز رحمہ اللہ جڑے سعودیہ دے بہت بڑے مفتی سن، اور اسی طرح علامہ ابن رجب اور ملا علی قاری حنفی، اور اسی طرح ابو بکر العرابی، علامہ عبدالحی حنفی، انہوں نے تمام نے اس چیز تے اتفاق کیتا ہے کہ اس رات دے بارے جنیاں بھی روایات نے، جنی بھی عبادت ہے، فرمایا وہ ضعیف ہے، موضوع ہے، اللہ دے محبوب پیغمبر تو ثابت نہیں۔ باقی سال دی راتاں دے مطابق اے بھی رات ہے، اس رات دے اندر خصوصی طور تے محفلہ دا اہتمام کرنا، ذکر و اذکار دا اہتمام کرنا، قرآن مجید دی تلاوت دا زیادہ اہتمام کرنا، خاص طور تے اس رات دے اندر، اور اسی طرح رات دے قیام دا اہتمام کرنا، صبح نو روزہ رکھنا۔ محترم سامعین، اللہ دے محبوب پیغمبر تو یہ ثابت نہیں، اور ایسے شاہ ماہ شعبان دے اندر کافی ساری لوگ بدعات کر دینے، قیام کر دینے رات نو، اور اسی طرح 100 رکعتاں ادا کر دینے، اور اسی طرح 1000 دفعہ سورۃ اخلاص دی جڑا بندہ تلاوت کرے گا انہوں اللہ تعالیٰ جنت دے دے گا۔ اور اسی طرح قبراں دیاں زیارتاں، اور اسی طرح کھانے پکائے جاندے نے، یہ ساری بدعات نے۔ اللہ دے محبوب پیغمبر نے فرمایا وَشَرَّ الْأُمُورِ مُحْدَثَاتُهَا وَإِنَّ كُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ، اور سب تو برے کاموں نے جڑے دین دے اندر نویں بنا کے داخل کر دیتے جان، اور ہر بدعت گمراہی ہے، اور ہر گمراہی جڑی ہے وہ انسان نو جہنم دی طرف لے جائے گی۔ عبادت وہی عبادت ہے جن دوتے اللہ دے محبوب پیغمبر دی مورے۔ اللہ دے حضور دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ میرے سمیت سانو سارے نو سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ زیادہ تو زیادہ عبادت کرن دی توفیق عطا فرمائے، اور محبوب پیغمبر دے طریقے دے مطابق کرن دی توفیق دے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔